جاندا زمانہ عظمت صدیق دی نہیں جاندا زمانہ عظمت صدیق دی نہیں جاندا زمانہ عظمت صدیق دی پوچھو رسول پاک کو قیمت صدیق دی پوچھو رسول پاک کو قیمت صدیق دی سب کچھ نثار کیتا چڈی سوئی نہیں سب کچھ نثار کیتا چڈی سوئی او اسلام نو جدوں پئی ضرورت صدیق دی اسلام نو جدوں پئی ضرورت صدیق دی قدسی وراثت کے کر دیتے ہوں گے قدس وراثت کے دوست کر دیتے ہوں گے وچ غار دے ویکھ کے سنگت صدیق دی وچ غار دے ویکھ کے سنگت صدیق دی آتے میں دکھاوا دشمن صدیق دے دشمن صدیق دے چہرے دا نور لے گئی قدورت صدیق نہیں جاندا زمانہ عظمت صدیق دی من لجے خدا من رسول من لجے خدا من رسول من نہیں پاوے تینوں امامت صدیق دی من نہیں پاوے تینوں امامت صدیق دی نہیں جاندا زمانہ عظمت صدیق دی ساڈے جسم شاکر نہیں ہون غیر دا ساڈے جسم شاکر نہیں ہونے غیر دا کرنے آئی سی
واسطے عزت صدیق دی کرنے آئے سی واسطے عزت صدیق